أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم العمين امداد کن ازرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یقنگام ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دی محفل پاک ملک محمد یونس صاحب مرحوم اونا دے اشال ثواب واسطے سجائی گئی اونا دے بچیاں ملک محمد شہزاد صاحب ملک محمد عرفان صاحب نے محفل پاک دا اہتمام کی تا دعا گو ہاں اللہ کریم بزرگاں دی کامل بخشش فرمائے بچیاں نو اللہ کریم صبر جمیل اور اجر کثیر عطا فرمائے چند باتاں میں تو آڈے نہ کرنا چاہنا بڑی محبت نال احباب تشریف فرماؤ میں بھی اشال ثواب دی محفل چاہیاں تے تسی بھی اشال ثواب دی محفل چاہے ہو تو سب تو پہلے سانو ساریاں نو اے پتہ ہونا چاہیے کہ اشال ثواب دا مطلب کی ہے سفر کر کے اس یاد گئے ہاں تے جے سانو مین مقصد سمجھ آ گیا تو ساڑھے آن دا مقصد پورا ہو جائے گا لفظ ایصال اے دا معنی ہوندہ ہے پہنچانا ثواب کہندے نے نیکی نو ایصال ثواب اے دا معنی بن گیا کسی نو نیکی پہنچانا اگو سوال پیدا ہوندہ ہے کہ نیکی پہنچ دیئے کہ نہیں پہنچ دی تو اے سوال دا جواب میں حدیث پاک کی روح نہ دینا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے حضور دے غلام حضرت سعد بن عبادہ میرے آقا دی بارگاہ چاہے تے آکے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اچانک موت آئی تے میری والدہ دنیا تو وصال کر گئی. اگر میری اماں مزید زندہ رہ دیاں تے صدقہ خیرات کر دیاں، پر اچانک موت آئی ہے تے میری ماں نو لے گئی. تے ہن کیڑا کام ہے جیڑا ماں دے مرن تو بعد میں کراں تے میری ماں نو قبر وچ ثواب ملے. تے میرے کریم نبی فرمایا ساتھ تو مٹھے پانی دا کھو کھدوا دے، لوگ پانی پیندے رہن گے، تیری ماں نو قبر چ ثواب پہنچدا رہے گا. اے فرینڈ آلیاں سبحان اللہ کی ہے، میں نو پتہ لگ گیا، انہوں بات سمجھ آئی ہے. جے پچھلیاں نو بھی آئی ہے تو سبحان اللہ تے کوئی پابندی نہیں، سارے کہہ سکتے ہیں. ایک بات. دوسری بات، مشکاہ شریف دے اندر حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو میت نو قبر چ رکھیا جائے تے جویں کو بندہ نار چ ڈگ جائے، دریا چ ڈگ جائے تے بندہ ہاتھ پیر ماردا ہے کوئی جڑا مینوں بچائے. میرے آقا فرماندے نے میت تے بھی قبر چ آ لے ہی ہوندا ہے. تے پوچھیا گیا سونیا میت نو قبر چ سکون کدوں ملدا ہے؟ میرے کریم نبی نے فرمایا جدو اونا دے گھر والے ہاتھ چک کے اونا واسطے دعا کر دینے تے میت نو قبر چ سکون بول جاندا ہے. دو باتاں. تیسری بات، حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ نے لکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دن کچھ لوگ قبراں چو اینج دے اٹھن گے جڑے مرے سن تے گناہگار سن، تے قیامت والے دن نیکیاں دے پہاڑ لے کے اٹھن گے. صحابہ نے پوچھیا سونیا ایک انج ہو گیا بندہ مریا تے گناہگار ہے تے پھر نیکیاں دے پہاڑ کتھوں آ گئے؟ میرے کریم آقا فرماندن اونا دے گھر والے اہل و عیال اونا واسطے جڑا قرآن پڑھن گے، اونا واسطے جڑا ذکر و اذکار کرن گے، اونا واسطے جڑی دعا منگن گے، اللہ کریم ساریاں نیکیاں اپنی بارگاہ سے جمع کری جائے گا. جدو قیامت نو مرن والے دے حساب و کتاب دا وقت آئے گا، پڑھیا قرآن بھی ضائع نہیں جائے گا، منگی دعا بھی ضائع نہیں جائے گی، ذکر و اذکار بھی ضائع نہیں جائے گا. اللہ اے ساریاں نیکیاں پہاڑ بنا کے مرن والے دے نام اعمال وچ پا چھڈے گا تے رب دی بخشش فرما چھڈے گا. تو بھائی میرا آنا تو آڈا ساریاں دا آنا ساڈا ایتھے مل بیٹھنا اے بیکار نہیں. اسی جمع ہوئے اللہ دے قرآن دے مطابق تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق. تو اشالے ثواب پہنچ دے تے ہن قرآن آندہ ہے ماں زندہ ہوئے تے ادب کرو، باپ زندہ ہوئے تے ادب کرو، حیا کرو، انہاں دی خدمت کرو. تے جدو مر جانا پھر نیک اولاد دا حق بن دے کہ اپنے والدین واسطے انہاں دی بخشش دی دعا کریا کرے، انہاں واسطے قرآن پڑھیا کرے، انہاں واسطے درود پڑھیا کرے، انہاں واسطے اچھے کام کریا کرے جڑا قبر چونہ نو ثواب ملے. تو بھائی جا کے پوچھ اس بندے کولوں جدے سر تو ماں دا سایہ چلا گیا، جدے سر تو باپ دا سایہ چلا گیا، جیڑا انسان بھی دنیا تے آیا ہے دنیا چھوڑ کے جانا پوے گا. میں گلی گلی جا کے پینڈ پینڈ تے شہر شہر جا کے ایک پیغام لوگاں تک پہنچایا ہے کہ کون ہے دے والی دا غلام پیغام دے دے بنا باپ نہ مل دیا راوانے تے ہندے ویر ویرا دیا باوانے. کون ہے دے والی دے غلامو جدا باپ مر جائے، جدا پرا مر جائے، آج بھی شریک میں نے مار دائی انہیں ساڑا کی وگاڑ لینے. ایدہ تے باپ ہی کوئی نہیں، ایدہ تے پرا ہی کوئی نہیں. پتہ لگا جدا باپ مر گیا کھنڈ خالی ہو گئی، جنہ دے پرا مر گئی انہ دیا باما دا زور مک جاندائی. انہ رشتیاں بھی قدر کرے آجے بنا باپ نہ مل دیا راوانے تے ہندے ویر ویرا دیا باوانے.
وہ پر ماوا آخر ماوا نے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ وہ بنا ماں دے سہارے اوکھے نے تے بنا باپ کنارے اوکھے نے کون ہے دیوالی دے غلاموں 25-26 سال دا نوجوان لاڑا بنے آئے ہوئے گانا بنے آئے ہوئے سیرا سجے آئے ہوئے یار بیلی خوشیاں کر دینے ساڑے یار دی شادی ہے ماسیاں تفیاں تے تائیاں بھی لاڑ کر دیا نے ساڑے پتر دی شادی ہے رشتے دادا نو بھی چاہے مامیاں پھپیاں تائیاں نو بھی چاہے یاراں بیلیاں نو بھی چاہ ہوندے کہ ساڑے یار دی شادی دا وقت آگئے پر سیرا لاگے گانا پاگے لاڑا زاروں قطار روندہ نظر آ رہا انہوں جا کے پوچھئے یار آج تے خوشی دا وقت آگئی ویخ تیرے یارانوں کنا چا چڑیا ویخ تیرے رشتہ دارانوں کنا چا چڑیا اس ویلے لاڑا رو کے آندہ یارا کی دسا جدو نکی عمر سی میری ماں مر گئی سی جدو میری نکی عمر سی میرا باپ مر گیا آج میں لاڑا بنیا یارا بیلیاں دا پیار لبے جمن والی دا پیار نہیں لبا آج میں لاڑا بن گیا رشتے داراں دا پیار ملیا منو میرے باپ دا پیار نہیں لبا آج کدی میری بھی ماں زندائیوں دی میری نظریں اتار دی دیکھو میرا پتر لاڑا بن کے کڈا سونا پیا لگدا ہے آج کدی میرا باپ ہوندا تے میری نظریں اتار دا دیکھو تے صحیح میرا پتر لاڑا بن گیا کڈا پیارا لگدا ہے مسلمانہ جدو بھی خوشی دا ویلا اونائی تینوں مری ماں دی یاد آئے گی تینوں تیرا باپ یاد آئے گا گلی گلی جا کے مولوی آکب تے پیغام دے رہے بنا ماں تے سہارے اوکھے نے تے بنا باپ کنارے اوکھے نے اے نباج گزارے اوکھے نے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ مسلمانہ جڑا انسان بھی دنیا پہ آیا دنیا چھڑ کے جانا پوے گا مولوی آکب تے گلی گلی پیغام دے رہے اے ویلا سب تے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے اے ویلا سب تے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے وہ جیڑا چڑیا دن ڈوب جانا ہے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ جدو مٹی دے کھڈونے ٹہ جانا روح اٹھ جانی بت رہ جانا جدو مٹی دے کھڈونے ٹہ جانا روح اٹھ جانی بت
جگ فانی اس نو چھڈنا او جو بیجے گا او ہوئی وڈنا یہ جگ فانی اس نو چھڈنا او جو بیجے گا او ہوئی وڈنا او سر پیا تے پتا پھر لگنا پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ سچ لا الہ الا اللہ مسلمانہ تو بھی مر جائے گا مولوی آقا بھی مر جائے گا ہر ویلے رب دی بارگاہ چ اکو دعا منگی دیئے جدوں مراں تے سونے آ جاوی سونا مکھڑا آن وی کھا جاوی جدوں مراں تے سونے آ جاوی سونا مکھڑا آن وی کھا جاوی او منو کلمہ آپ پڑھا جاوی پڑھیے لا اللہ محمد رسول اللہ بھائی ہر انسان دنیا تو جائے گا جیڑا انسان بھی دنیا تے آئے جانا پائے گا پر ماں باپ ایسی نعمت نے ماں مر جائے تے موڑ ماں نال دا پیار دوجہ کوئی نہیں کردا باپ مر جائے موڑ باپ نال دی محبت جاگ تے دوجہ کوئی نہیں کردا سن مقام کیے لوگ حاج تے جا رہے بیت اللہ شریف دا طواف کر دے آئے کعبے دے چکر لاندے آئے تے حاجی جا کے دعا کی منگ دے یا اللہ راضی ہو جا صفا مروہ دے چکر لائے گا تے دعا منگے گا یا اللہ بولو نا راضی ہو جا مقام ابراہیم تے نفل پڑے گا تے دعا منگے گا یا اللہ راضی ہو جا حاجی 25-30 لاکھ روپیہ لا کے حاج کر کے آئے نا واپس تے ایئرپورٹ تے حاجی صاحب نو لین جاؤ تے جا کے حاجی صاحب دے گلے چ مالا پاؤ تے نالے آکو حاجی صاحب مبارک ہوئے تے او سرٹیفکیٹ وکھاؤ جڑا سعودی عرب والے توانوں دیتا ہے کہ تواڈے تے اللہ راضی ہو گیا ہے تے حاجی آکھے گا بھائی اینو میرے والی رہن دے بھائی میرے والی رہن دے میرے والی رہن دے تے منوں بھی نہیں آونی تے پیچھے ہو گیا انہوں تھوڑا جا کر دیا رہے ہیں توجہ بھائی تے حاجی صاحب نو جا کے مبارک دینی ہے تے نالے اکنا حاجی صاحب لے آؤ سرٹیفکیٹ جیڑا سعودی عرب والے تو انہوں دیتا ہے کہ اللہ تو آڑے تے راضی ہے تے حاجی آکھے گا بھائی حاج کار آیا پر گرنٹی نہیں اے گل میرے رب کو لے پتہ نہیں رب راضی ہویا ہے کہ نہیں پر میرے نبی نے ایک گرنٹی دیتی ہے جے کو سمجھ جائے تھے بڑی سونی گرنٹی جیڑی آمینہ دے لال نے عطا فرمائی کون ہے دیوانی دے غلاموں لوگ جا کے بیت اللہ دا طواف کر کے دعاواں مانگدے نے یا اللہ راضی ہو جا کوئی صفا مروہ دے چکر لا کے آندا یا اللہ راضی ہو جا کوئی حتیم کعبہ چ دعا مانگدے ربا راضی ہو جا کوئی مقام ابراہیم تے نفل پڑھ دے تے دعا مانگدا یا اللہ راضی ہو جا 25-30 لاکھ روپیہ لا کے حاجی واپس آ جائے حاجی کول گارنٹی نہیں پتہ نہیں رب راضی ہویا کہ نہیں ہویا
تیرے تے میرے کریم نبی نے فرمایا صبح اٹھ کے چٹی داڑھی والے باپ دا چہرہ ویکھ لے جے تیرا ابا راضی ہے سمجھی اللہ بھی راضی اے میرے نبی نے گارنٹی دی تھی حضور فرمایا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ جے تیرا ابا راضی ہے تے اللہ بھی پر بھائی اے انعام او دے واسطے جدے سر تے ابا ہا پر اونوں پوچھ جنہیں منجی چار پائی موڑیاں تے چکی ہے تے قبرستان چھڑ کے آیا اسے واسطے کھڑی دا بابا تے ترجمہ کردا اے باغاں دے وچ ایک ہرین توتا تے پھر دے ٹالی ٹالی جنا باغاں دے مر جان مالی تے پھر اللہ اونا دا والی جنا باغاں دے مر جان مالی تے پھر اللہ اونا دا والی ماں مرے تے ماپے مک دے تے ویر مرن کل خالی او ترجے باپ محمد بخشا تے کون کر دئی رکھوالی یہ مقام مرتبہ میرے آقا بیان فرما رہے ہوں توجہ بھائی نبی پاک دی بارگاہ میرے آقا نے باپ دا مقام کیند بیان کیتا حضور دی بارگاہ دے اندر ایک نوجوان آ گیا تے آ کے اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے باپ نو بلا کے پوچھو میرا ابا میرے نال ایند دا سلوک کیوں کردہ ہے نبی کریم علیہ السلام نے فرمایا تیرا باپ کی کردہ ہے عرض کی تھی سونا میں سارا دن محنت کرنا مزدوری کرنا کام کرنا پیسے دے آ کے باپ نو دینا تے میرا باپ میرے پچھن تو بغیر میرے پیسے خرچ کردہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ جاؤ اے دے باپ نو بلا کے لے آؤ صحابہ فرماتے نے اسی بابے نو لین آئے نا تے اسی آ کے دیکھے چٹی داڑی کمر جھکی ہاتھ چ لاٹھی پکڑی اولاداں نافرمان نکل آؤں تے ماپے وقت تو پہلے بوڑھے ہو جاندے پتر نافرمان نکلے تے ماپے وقت تو پہلے قبری پہ جاندے صحابہ آ کے کہنے کے بابا چل تینو کملی والے بلا رہے تے آج کسے بندے دا محفل چو عمرے دا ٹکٹ نکلے نا تے بندے چھالا مار دینا سانو کملی والے آقا نے بلایا ہے تے ایمانداری نہ دسو اس بابے نو کنہ کو چاہ چڑے ہوئے گا جنہوں واقعی میرے نبی نے بلایا ہے بابا چل تینو حضور بلا رہے بابا آیا لاٹھی ٹیک دا نبی پاک دی بارگاہ تے بابے نے دیکھا بابے دا پتر بھی کھلوتا ہے تے آکے نہ ہاتھ بننے تے کہنے لگا فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے ہم منو کیویں بلایا ہے میرے آقا فرما دے نے بابا تیرا پتر نہ تیری شکایت لے کے آیا ہے تیرا پتر کہندا ہے میں کام تے جانا لیا کے باپ دی تلی تے پیسے رکھنا تے بغیر پوچھیا میرا باپ میرے پیسے خرچ کری آوندا ہے اینی گل کیتی نا تے بابے دیاں اکھاں چو اتھرو آ گئے بابا رویا تے آسمانہ تو جبریل آئے بڑھے ماں باپ دا رونا رب کولو ویکھیا نہیں جاندا تے جبریل آ کے عرض کیتی یا رسول اللہ اس بابے نے اپنے دل وچ نہ کچھ ارمان سجائے نے کچھ شعر لکھے نے تے بابے نو آکو سنا بھئی کیڑے ارمان نہیں جڑے دل چ سجائے نہیں تے بابا کہنے لگا سونیا اجے میں کسے نو دسیا نہیں تے میرے دل دی گل بجھیا مینوں پکا یقین ہو گیا تسی واقعی دلاں دیاں جانن والے نبی ہو میرے آقا فرماتے نے سنا بابا
کیڑے ارمان نے جڑے دل چ سجا کے بیٹھے ہیں ہن بابا اپنے دل دی داستان میرے نبی دے سامنے سنا لگا تے بابا کہندا کملی والے میں جوان سا میری شادی ہو گئی تے میں رب دی بارگاہ چ دعا منگدا رہیا اللہ مینوں اولاد دے دے اللہ مینوں اولاد دے دے یا اللہ مینوں اولاد دے دے اسے واسطے کھڑی دا بابا تے کہندا سکھ پتراں دی اے بھئی ڈاڈی ہوندی تے کہہ گئے لوگ سیانے اے میوات نبیاں بھی منگیا تے کر کر عذر بہانے کون ہے دیوالی دے غلاموں بابا میرے نبی دی بارگاہ چ رو پیا تے بابا کہدا کملی والیا میں جوانی دے عالم وچ رب دی بارگاہ چ دعا منگدا رہیا ربا مینوں پتر دے دے یا اللہ مینوں بھی اولاد والا بنا دے عرض کیتی کملی والیا رب نے میری دعاواں قبول کیتیاں اللہ نے مینوں پتر عطا فرمایا مینوں پتر دے نال بڑا پیار ہو گیا جدوں رات پیندی میں اپنے پتر نو اپنے سینے تے لٹا کے سو جانا جدوں دن چڑھ دے اپنے پتر نو کندھیاں تے بٹھا کے کملی والیا پتر نو گلیاں تے بازاراں دی سیر کراندا رہیا تے بابا رو کے آندا کملی والیا ہر بندے نے مر جانے جدوں میرا پتر بیمار ہوندا رہیا میں تے جوندا ہی مر جاندا رہیا عرض کیتی کملی والیا بڑے نادا دے نال پتر پیا پالنا وا تے میرے دل نو تسلی میں اج میں جوانا میرا پتر نکاح جے میں بڑے چاواں دے نال پتر جوان پیا کرنا وا کل میرا پتر جوان ہوے گا میں بڈھا ہو جاواں گا تے میرا پتر میرے بڑھاپے دا سہارا بن جائے گا سونیا بڑیاں میٹھیاں بولیاں سکھاندا رہیا آج میں اپنے پتر نو بولانا تے میرے نال اچھی بول گئی سونے آج تو پتر بول دے میرا کلیجہ پھٹ جاندا عرض کی دی سونے بڑے نادا دے نال پھلی میں اپنے پتر دے بڑے لاڈ لڈاندا رہیا آج پتر اینا جوان ہو گئے میریاں شکایتاں لانا گئے تیرے تے میرے آقا بابے دی گل سن کے زارو قطار رو رہے تے بابا رو گیا تے سونے میں تے بڑھا ہو گیا میں دی کمائی دا کی کرنا ہے ادیاں بہنا جوان ہو گئی ہیں ادیاں پھپھیاں دی میں شادی کر لئی ہے ادی کمائی جو حصہ لے کے ادیاں بہنا نو دے دینا ادی کمائی جو حصہ لے کے ادیاں پھپھیاں نو دے دینا سونے میریاں شکایتاں لانا گئے جدوں تیرے تے میرے آقا نے بابے دی گل سنی میرے نبی دیا اکھا چے اتھرو آ گئے پھر میرے آقا اٹھ کے ممبر تے کھڑے ہو گئے کونے تے والی نے کندھے تو نوجوان نو پکڑیا تے پکڑ کے میرے آقا نے فرمایا بڈھے پیو دی شکایت لان والیا رب دی کچہری تے جج دا فیصلہ آئی انت و مالک لابیکا تو بھی ایسے بابے دے تیرا سارا مال بھی ایسے بابے انہوں بڑا مان ہے دولت دا بڑا مان ہے کمائی دا انت و مالک لابیکا تم ہی ایسے باپ دیں تے تیرا سارا مال بھی لے آؤ ختم شیف دسمان بھی ہو لیا کتنا ٹائم ہے 3 بجے تو دعا کرنی ہے نا تو دعا کے لیے بھی ٹائم چاہیے اچھا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انت و مالک لابیکا تم ہی ایسے باپ دیں تے تیرا سارا مال بھی ایسے باپ دیں تو بھائی آج کوئی جوان ہیں جڑے کمائی کرن لگ پین تے پیو نو آندے نے تسی ساڈے واسطے کی کیتا ہے کمائی تے اسی کیتی ہے
ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਮਾਈ ਤੇ ਮਾਨ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਤੂੰ ਵੀ ਐਸੇ ਪਿਓ ਦਾ ਹੈ ਤੇ ਤੇਰੀ ਸਾਰੀ ਕਮਾਈ ਵੀ ਐਸੇ ਪਿਓ ਦੀ ਹੈ, ਤੂੰ ਵੀ ਐਸੇ ਬਾਪ ਦਾ ਤੇ ਤੇਰਾ ਸਾਰਾ ਮਾਲ ਵੀ ਐਸੇ ਬਾਪ ਦਾ। तो बाप बड़ी मोहब्बत करता है औलाद नाल, बड़ा प्यार करता है। मैं मदरसे पढ़ता होना तो उस्ताद ने गल सुनाई पिछले दौर दी। एक बाप सी ते अपने पुत्र नूं कंधे ते चुकिया ते बाप गली च खड़ा ते सामने तार ते ना एक कां बैठ गया ते बच्चा बाप दी गोदी च सी, बाप दे कंधे ते सी ते अपने बाप नूं हिला के कहन लगा बाबा वो दीवार ते की बैठा है ते प्यो मत्था चुम के आंदा पुत्रा कां बैठा है। ते बच्चियां दी आदत हुंदी है एक सवाल बार बार कर देन। थोड़ी देर गुजरी ते बच्चे ने फिर बाप दी ठोडी हिला के पूछया बाबा आ सामने की है? बाप मत्था चुम के आंदा पुत्रा कां बैठा है। झटक नंगिया ते बच्चे ने फिर पूछया अब्बा जी आ सामने की है? बाप मत्था चुम के आंदा पुत्रा कां बैठा है। जिन्नी वार भी पुत्र ने पूछया बाप मत्था चुमी जा रहा ते दसी जा रहा। फिर एक वक्त वो आया कि बाप बुढ़ा हो गया ते पुत्र जवान हो गया। ते जो बुढ़ापे च बंदा जाए ना ते अखां दी नज़र अक्सर कमजोर हो वैंदी ते ओही गली ओही चौक दोवें बाप ते पुत्र खड़े सन ते बाप अपने पुत्र नूं आंदा पुत्रा सामने दीवार ते की बैठा है? ते पुत्र आंदा अब्बा जी कहां बैठा है? झटक नंगे आना ते बाबा फिर बोलिया पुत्रा दीवार ते की है? ते हुण लहजा थोड़ा जिहा सख्त हो गया अब्बा जी कहां? थोड़ी देर गुजरी ना ते बाप फिर पूछया पुत्रा दीवार ते की है? ते हुण लहजा मजीद सख्त हो गया ते झिड़क मार के आंदा बाबा सुनिया नहीं जांदा किन्नी क वार दसा दीवार ते कां बैठा है। बाप दी चीख निकली अखा चो अथरू आ गए ते रो के कहन लगा पुत्रा याद कर बचपन सी तेरा कंधा सी मेरा, तू 100 वार भी पूछया नाले मत्था चुमदा रहा नाले दसदा रहा। अज मैं बुढ़ा हो गया ते मैं तीजी वार पूछया ते मैनू झिड़का पिया मारना है। तो भाई बाप ते इन प्यार करदा है ते सानू भी चाहिए ना अपने मां ना प्यार करिए, बाप ना प्यार करिए। मोया नूं ते मैं भी रो लवांगा, मोया नूं तुसी भी रो लवोगे। भाई जाके ओनू पुछ जिदे घर च नेमत कोई नहीं, जिदे घर च मां दा साया नहीं, जिदे घर च बाप दा साया नहीं। इसे वास्ते आरिफाना सुल्तान आंदा जीम चूंदे की जादन ए सार मोया दी ए पियो जाने जो मरदा हूँ कबरा दे विच ना पानी ते ओते खर्च लुड़े दई ए घर दा हूँ एक भी छोड़ा ए बेईमान पियो पाया ए ते तुझा अज़ाब कबर दा हुआ नसीब उना दा मेरा कामिल बाहु ते जेड़ा विच हयाती मरदा हूँ। तवज्जो भाई, मैं समझाना चाह रहा, समझो मेरी बात। अब बच्चे ना छोटे छोटे ते इन्हां बच्चियां दे सामने जे असीं अपनी मां दा अदब करांगे कल नूं वड्डे हो के साडा अदब करनगे। इन्हां दे सामने जे अपने बाप दा अदब करोगे तो कल नूं वड्डे हो के तुहाडा अदब भी करनगे। अक्सर बंदे आ जांदे ने मसीतां च ते आंदे ने कारी साहब दुआ करो मेरा पुत्र आखे नहीं लगता। तो एक बंदा मेरी मसीते भी आया आंदा मौलवी जी दुआ मंगे ने मुंडा आखे नहीं लगता। मैं कहा बाबा तू प्यो दे आखे लगता रहा?
ਅੱਗੋਂ ਬਾਬਾ ਗੱਲ ਪੈ ਗਿਆ, ਆਂਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੁੱਛਣ ਆਇਆ, ਦੁਆ ਕਰਾਉਣ ਆਇਆ, ਤੂੰ ਪੁੱਠੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਪੁੱਠੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਮੈਂ ਸਿੱਧੀ ਕੀਤੀ ਹੈ। ਇਹ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕਿ ਤੂੰ ਪਿਓ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੇ ਤੇ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਤੇਰੀ ਨਾ ਕਰੇ। ਜੋ ਬੀਜਣਾ ਹੀ ਸੋ ਵਢਣਾ ਹੀ। ਜੇ ਤੇ ਤੂੰ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਫਿਰ तेरी औलाद भी तेरी खिदमत करेगी। हजरत मौलाना रूम रहमतुल्लाह अलैह मसनवी के अंदर लिखिया, एक बाप ने अपने पुत्र की कीती शादी, अगों वक्त गुजरिया, अल्लाह ने पोतरा भी अता फरमाया, जवान ब्याया गया, अल्लाह ने अगों पुत्र दे दिता, बाबे का पोतरा। ते जेड़ी नूह रानी सी ना, वो अपने खामद नूं कहन लगी, तेरा बाप घर च खांसी करदा है, जरासीम फैलते हैं, बच्चा बीमार ना हो जाए, तो लिहाजा तू अपने बाप नूं घरों बाहर कढ। वो जनानी दे आखे लगा, उन्हें प्यो की मंजी चुकी ते डंगरां वाले ढारे च डा दित्ती। आंदा अब्बा जी रोटी शोटी मिलेगी, खाना शाना मिलेगा, चार पाई तुहाडी इत्थे। थोड़ा अरसा गुजरिया ते बीबी कहन लगी, है ते घरे ही ना, भावें डंगरां वाले ढारे च ते तू घरों बाहर लै जा। उस जवान ने की कीता, बाप नूं लिया नाल, आंदा अब्बा जी चलो मैं तुहानूं किधरे लैके जाना है। एक पाटा पुराना कंबल भी नाल लै लिया। ते जदों जवान बाबे नूं लैके चलिया ना, ते जिहड़ा बाबे दा पोतरा सी अपने प्यो नूं आंदा, दादे नूं कित्थे लैके चले हो? आंदा पुत्र मैं किधरे चलिया। वो बच्चा कहन लगा मैं भी नाल जाना है। बाप, बेटा ते पोतरा, तीन बंदे चल पे। पुत्र बुढ़े बाप नूं जंगल च ले आया ते एक दरख्त दे नाल टेक लवाई ते उत्ते पाटा पुराना कंबल दिता ते आंदा अब्बा जी मैं चलिया ते कदे कदे मिलन आया करांगा। ते जदों कंबल दिता ना प्यो ते छड्ड के जान लगा, बाबे दा पोतरा अपने प्यो नूं आंदा बाबा ठहरो। उन्हें जाके दादे तो कंबल उतारिया, कंबल दे कीते दो टोटे, अद्धा दिता दादे ते, अद्धा रखिया मोढे ते प्यो दी उंगल फड़ के आंदा चलो चलिए। ते प्यो आंदा पुत्रा घर चल, मैं नवा कंबल लै देना, पाटा पुराना कंबल की करना ही। ते बच्चे दी चीख निकल गई ते बच्चा रो के आंदा कंबल नवा नहीं चाहिदा, कंबल पाटा पुराना चाहिदा है। पुत्रा क्यों? कहन लगा तेरा प्यो बुढ़ा हो गया है, जंगल च रख के उत्ते कंबल दे चले हैं, अद्धा कंबल मैं नाल लै लिया, कल नूं तू बुढ़ा होवेगा, इत्थे रख के अद्धा कंबल तेरे ते दे के जावांगा। भाई जे तुसीं अपनी औलाद दे सामने ये सलूक करोगे तो फिर तुहाडी औलाद भी तुहाडे नाल ये सलूक करेगी। हजरत साबत बुनानी रहमतुल्लाह अलैह बहुत बड़े ताबी गुजरे। आप फरमाते मैं चौक च गया तो एक नौजवान बुढ़े प्यो नूं पिया मारे ते करीब जाके फरमाते ने जालिमा तेनू तरस नहीं आउंदा, बुढ़े प्यो नूं पिया मारना है। ते थल्लियों प्यो बोल के आंदा हजूर मेरे पुत्र नूं कुछ नहीं आखना, एदा कसूर कोई नहीं, ये मैनू पिया मारदा है, कदी मैं भी अपने प्यो नूं इत्थे ही मारदा हुंदा सा, ते जे अज मैनू पिया मारदा है। तो जे तुसी चाहते हो तुहाडी औलाद तुहाडा अदब करे, तुहाडी औलाद तुहाडा हया करे, ते फिर अपनी औलाद दे सामने अपने माँ बाप दा अदब करो, अपनी औलाद दे सामने अपने माँ प्यो दा हया करो। जिंदगी दे अंदर इन्हां दा अदब जरूरी है। जदों माँ बाप दुनिया तो चले जान, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जुमे दे जुमे अपने वालदैन दियां कब्रां ते जाया करो। ये बुखारी ते मुस्लिम दी मुत्तफकुन अलैह हदीस पाक है। हजूर फरमाया जुमे दे जुमे जाओ, सोने उत्थे जाके की करिए, मेरे आका फरमाते ने उत्थे जाके कुरान पढ़ के उन्हां वास्ते दुआ करो, अल्लाह उन्हां दी भी बख्शिश करेगा ते तुहाडे भी पूरे हफ्ते दे गुनाह अल्लाह माफ कर छड़ेगा। तो जिंदगी दे अंदर भी माँ बाप दे अदब दा हुक्म है, ते जे तुर जान ते फिर भी उन्हां नूं बुलाण दा हुक्म नहीं, उन्हां नूं याद रखण दा हुक्म है, उन्हां दी कब्रां ते जाण दा हुक्म है, उन्हां वास्ते कुरान पढ़न दा हुक्म है, उन्हां वास्ते जिक्र उज़कार करन दा हुक्म है, उन्हां वास्ते दुआ करन दा हुक्म है। ते यही नेक औलाद दी निशानी है जेड़ी माँ बाप दे मरण तो बाद उन्हां वास्ते दुआ करदी। ते कबर च माल नहीं पहुँचदा, कोठियां नहीं पहुँचदियां, कारां नहीं पहुँचदियां, जायदादां नहीं पहुँचदियां,
قبر چ کوئی چیز پہنچ دیئے تے منگی دعا پہنچ دیئے تے پڑھیا قرآن پہنچ رہا ہے تے اے تو اکثر ویکھیا ہونا ہے بندہ مر جائے نا تے کی ہوندہ ہے ہتھا جو کڑیاں بھی لا لیندے مندریاں بھی لا لیندے جسم تے پائے کپڑے بھی لا لیندے چٹا جوڑا پا کے قبراں وال بھیج دین کوئی چیز نال نہیں جاندی نیک اعمال نال جان گے مولوی آکر تے گلی گلی پہ گاؤں دی دے تینوں کلیاں کر تو کٹنے گے وہ جا جنگل دے وچ چھٹنے گے کونے دے والی دے غلامہ روح نکلن دی دے رہے اینا تیرے ہتھا دیاں کڑیاں بھی لا لینیاں اینا تیرے ہتھا چپائیاں مدریاں بھی لا لینیاں اینا تیرے جسم دے پائے کپڑے بھی لا لینے چٹا جوڑا پا کے تینوں قبرہ وال بھیجن گے تینوں کلیاں کر تو کٹنے گے او جا جنگل دے وچ چھٹنے گے او تینوں ہیٹھ مٹی دے کٹن گے پڑھ لے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ کونے دے والی دے غلامہ تیری قبر ہوئے گی ماں کولو دور ہوئے گا بہنا تے بیراواں کولو دور ہوئے گا اپنے یاراں بیلیاں کولو دور ہوئے گا تیری قبر دے اندر پوچھیا جائے گا من ربو کا تیرا رب کون ہے ماں دینوں کا تیرا دین کی ہے ماں کنتا تقول فی حق حاضر رجل 10 دنیا دے نبی دے بارے کیاں دارے ہیں حضرت بی نصیر الدین دی روح تڑپی تے یا فرما دینے ایک صورت دکھائی جائے گی وہ تقدیر بنائی جائے گی ایک صورت دکھائی جائے گی وہ تصدیق کرائی جائے گی وہ تقدیر بنائی جائے گی بڑی اعلیٰ آخری بڑی کوشش کرو کلمہ شریف دا ورد سارے میرے نال کر لو لا الہ وہ بنا تیل تے دیوا بلدا نہیں وہ بن پانی وہ بھوٹا چودی پر دیوان وہ تینوں مال اولاد میں زر دیوان خالی آتھیاں میں جھولی بھر دیوان تینوں مال اولاد میں زر دیوان وہ تیری ہر مشکل کر حل دیوان پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ کریم دی بارگاہ سے دعا کرنا توجہ بھائی اسیں اپنے وعدے دے مطابق تقریر ختم کروں ہاں چونکہ میں تو آڈا بھی احساس ہے کہ مہمان دوروں نزدیک تو آئے ہوں دیں واپس بھی جانا ہوں دا لیکن بالکل سوڑیاں نہیں پہنا بعد اوقات پھر مجبوری ہوئے تے کسے دی مجبوری دا فائدہ نہیں اٹھائی دا بلکہ ساتھ دہی دے بارش دی وجہ تو موسم دی خرابی دی وجہ تو لنگر تھوڑی جی لیٹ ہے
اگر تسی بہتے سوڑے نہ پو کو 2-4 منٹ اسی گفتگو کر لئیے تے لنگر شریف آ جائے تے پھر انشاءاللہ ختم شریف پڑھ کے دعائیں خیر کرنے توجہ ہے بھائی؟ چلو جے توجہ ہے تو بولو سبحان اللہ. کچھ نہیں ہوندہ سارے آکو سبحان اللہ. اللہ کریم سب نو برکت دے، سب نو جزا دے. تو بھائی اے چند باتاں سن جڑیاں ایصال ثواب دے حوالہ نال یا ماں باپ دی عظمت دے حوالہ نال فقیر نے کیتیاں تے احباب سارے بخوبی جان دے ہو جیڑا مہینہ چل رہے ہے اے مہینہ ربیع النور شریف دا مہینہ ہے، میرے آقا دی آمد دا مہینہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم دی ولادت پاک دا مہینہ ہے. تو اس دفعہ 1500 سالہ جشن میلاد النبی آ رہے ہیں. تے غلامان رسول صلی اللہ علیہ وسلم نے گاج واج کے حضور دی آمد دے نعرے بھی مارنے، حضور دا میلاد بھی کرنا ہے، آپ نے گھرانوں بھی سجانا ہے. حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ نے لکھیا کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں دی گودی وچ آئے نا تے مشرق والے جانوراں مغرب وال دوڑ لا دیتی تے مغرب والے جانوراں نے مشرق وال دوڑ لا دیتی تے جانور ایک دوسرے نو مل کے کہہ رہے نے مبارک ہوئے کملی والا آ گیا ہے، مبارک ہوئے حضور آ گئے. اچھا بھائی میرے آقا دی آمد ہوئی، حضور ماں دی گودی جائے تے جانورانو بھی چاہ چڑھ گیا، جانور بھی راضی نے، جانور بھی خوش نے. ایران دا آتش کدا 1000 سال گزر گیا، ایران دے آتش کدے دے اندر آگ بال کے تے آگ دی پوجا کیتی جا رہی، دنے بھی آگ بل دیئے، راتی بھی آگ بل دیئے، آگ بال کے او دی پوجا کر دینے پہ 1000 سال تو انہا آگ بجن نہیں دیتی. تے جدو حضور آئے نا ماں دی گودی ویچ تے آگ دے پجاری آگ دے سامنے بے کے آگ دی پوجا پہ کر دیں، سرکار دی آمد ہوئی تے آگ بوجھ گئی. انہا نجومی بلائے، نجومیہ نو کہنے کے دسو بھئی ایک ہی بنیا، 1000 سال گزر گیا ہے، اسی آگ بال کے آگ دی پوجا پہ کرنے آج اچانک آگ بوجھ گئی ہے. 1000 سال تو اسی آگ بجھن نہیں دیتی، آج کی ہویا ہے؟ تے نجومی کہنے لگے تو آنو نہیں پتا کملی والا آ گیا ہے، تو آنو نہیں پتا حضور آ گئے، میرے نبی دی آمد ہو گئی ہے، ہون تو آڈی آگ نہیں بلنی، تسی آگ دی پوجا کر دے رہے ہو، ہون او ماں دی گودی ویچ آیا ہے جیڑا لوگانو آگ والو بچا کے تے رحمان دی بارگاہ دا راہ دسن آ رہے ہیں. آگ دے پجاری ہے تو آڈی آگ نہیں بلنی، ہون آگ دی پوجا بند کرو. ہون کملی والے آگئے، جدو حضور آئے بے سہاریاں نو سہارا مل گیا، بے چاریاں نو چارہ مل گیا، اندھیرے ختم ہو گئے، ہر پاسے نور اجالا ہو گیا. تے ایسے بات سنی ماں دا پتر نارا مار دے، دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا. میرے نبی دے
غلاموں 1500 سالہ جشن میلاد آ رہے ہیں، اپنے گھر سجا لو، اپنے محلے سجا لو، اپنی مسجداں سجا لو، تے میرے نبی دی آمد دے نعرے جھنڈے لہرا کے مار دے رہو۔ جے کوئی پوچھے سنیوں کی پہ کر دے تے اونا نو جواب دینا توانو نہیں پتا، دور دنیا تو اندھیرا ہو گیا، یہ دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا۔ بیٹھو بیٹھو آپ بیٹھو۔ جی پڑھ دینے، جی پڑھ دینے، بسم اللہ۔ اللہ برکت دے، اللہ جزا دے، اللہ خیر فرمائے۔ رکھ دے ایک دفعہ رکھ دے میرا پتر۔ چلو جی ہوں لنگر بھی آ گیا، ہوں سبحان اللہ فرماؤ جی، انج نہیں سارے بولو سبحان اللہ۔ میں بس تقریر ختم کر جوڑی، میں منڈے دی وجہ نال حضور دی آمد دے والے نے ایک شعر پڑھنا چاہ رہے ہیں، تے ایک کوشش کرو سارے پڑھ لئیے، سب نو چاہے نا حضور دی آمد دا، سب نو حضور دی آمد دی خوشی ہے، سب نو میلاد النبی دا چاہے، تے سارے مل کے آکھیے دور دنیا تو اندھیرا ہو گیا، یہ دور دنیا تو اندھیرا۔ اللہ فرما رہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا۔ اللہ کریم سالی حاضری قبول فرمائے، اور جنہ دے سالے ثواب واسطے اسی سارے مل کے بیٹھے، اللہ کریم ملک یونس صاحب دی کامل بخشش فرمائے، انہاں دے بچیاں نو، اعزہ اقرباء نو، رشتہ داراں نو اللہ صبر جمیل اور اجر کثیر عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان